أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والأنعام خلقها لكم فيها دفء ومنافع ومنها تأكلون ولكم فيها جمال حين تريحون وحين تسرحون وتحمل أثقالكم إلى بلد لم تكونوا بالغيه إلا بشق الأنفس إن ربكم لرؤوف رحيم. سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جنہ آیات مقدسہ نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے سامنے تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 14واں سپارے دا رکو 7واں، سورت دا نام النحل، سورت دا ابتدائی مقام. اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے میرے اور تواڈے محبوب پیغمبر آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مکہ معظمہ دے وچ نازل فرمایا. محترم بزرگوں، دوستو، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماں بہنوں بیٹیوں، گزشتہ اور
کچھ باتاں حقوق کے حوالے نال تواڈے گوش گزار کر چکے ہیں، اور اج دے اس عظیم الشان خطبہ جمعہ کے اندر اللہ دے قرآن وچوں اور صاحب قرآن حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین مبارکہ دے وچوں جانور دے حقوق بیان کرنا چاہنا۔ ویسے تے اج دے معاشرے دے اندر انسان دے حق ادا نہیں کرتا، اور میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اور عرش والے الہ نے دین اسلام نے خاص کر جانوراں دے حقوق کا بھی تذکرہ فرمایا ہے۔ پروانے ہو قرآن دے ہو، آج اسی اپنے معاشرے دے اندر نظر مار کے دیکھیے، جانور تے بڑی دور دی بات ہے، سکا بھرا اپنے بھرا دے حق کھا گیا، بیٹے نو باپ دے حق دی پرواہ کوئی نہیں، بیٹے نو ماں دے حق دی پرواہ کوئی نہیں۔ حضرات، میں اپنی زندگی دے اندر انہاں لوگوں بھی دیکھے اپنی اکھاں نال ویکھے کناں نال سنے، بیٹا اپنی ماں نو کتی کہہ کے بلاندا ہے، اور ظلم دی انتہا ویکھ لو کہ جیڑی ماں نے اینیاں تکلیفاں برداشت کر کے اس بیٹے نو جنم دیتا ہے، یہی بیٹا اپنی ماں نو کبھی بغیرت کہندا نظر آتا ہے، کبھی کسے برے نام نال بلاندا ہے، اور یہو جہے لوگوں نے جانور کا حق کی ادا کرنا ہے جہے اپنے جنم دین والی ماں نو بھی اپنے ظلم کا شکار رکھتے ہیں۔ توبہ اللہ میری توبہ۔ اور رب العالمین نے نا اپنے اس قرآن دے اندر جانور دے حق بھی بیان کیتے ہیں، اور انسان تیری بد نصیبی کہ تینوں جدو قسم اٹھان دی واری آئے، قرآن ہاتھ میں پھڑ لینا، سر تے رکھ لینا، لیکن عمل دی واری آئے، اوے بیٹے علیحدہ ہو جاؤ، ادھر ہو جا، تسی وکھرا چڑیا گھر بنا دیں ہو۔ آئندہ کوئی ایسی حرکت نہ کرے، میں مجبور ہو جاؤں گا کہ ممبر تو اتر کے تہاڈی پھر سروس کر دیا۔ انا للہ و انا الیہ راجعون۔
قرآن نازل فرمایا انسان دی رشد و ہدایت دے واسطے کہ انسان تو اس قرآن نو پڑھ لے، یہ عمل کر لے، عمل کرے گا میں جنت کا داخلہ عطا کر دیواں گا، اس قرآن نو پسا پشت ڈال دے گا، جہنم تیرا مقدر بن جائے گا۔ اور ایسے ہی قرآن دے اندر رب العالمین نے جانوراں دا تذکرہ بڑی وضاحت دے نال کر دیتا ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن نو درد دل نہ سماعت فرمایا جے اور کسی نتیجے پہ پہنچ کے جایا جے۔ اللہ تمہوں اس قرآن دی سچی محبت عطا کر دے وے، اللہ قرآن پہ عمل کرنے والے بنا دے وے۔ اور قرآن اعلان کرتا ہے، سپارہ 14 ہے، سورت کا نام ہی سورہ النحل، سورت کا ابتدائی مقام ہے۔ اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر محمد، پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم، وہ بندہ لعنتی ہے جڑا آقا دا نام پاک سن کے درود نہیں پڑھتا۔ محمد صلی اللہ علیہ وسلم، اللہ ذوالجلال قرآن نازل فرما رہے ہیں۔ اللہ فرماتے ہیں وَالْأَنْعَامَ خَلَقَهَا لَكُمْ فِيهَا دِفْءٌ وَمَنَافِعُ وَمِنْهَا تَأْكُلُونَ وَلَكُمْ فِيهَا جَمَالٌ حِينَ تُرِيحُونَ وَحِينَ تَسْرَحُونَ وَتَحْمِلُ أَثْقَالَكُمْ إِلَىٰ بَلَدٍ لَّمْ تَكُونُوا بَالِغِيهِ إِلَّا بِشِقِّ الْأَنفُسِ إِنَّ رَبَّكُمْ لَرَءُوفٌ رَحِيمٌ۔ ترجمہ کی ہے، ترجمہ نوٹ کر لو۔ اللہ ذوالجلال فرماتے ہیں اور دنیا جہان دے واسیو والانعام خلقہا لکم، اے جانور جڑے نے اللہ ذوالجلال فرماتے ہیں میں پیدا کیتا ہے، تواڈے واسطے انہاں نوں پیدا فرمایا ہے، تے کی کرنا ہے؟ لکم فیہا دفء، اللہ ذوالجلال فرماتے ہیں اوے دنیا دے لوگو، ایک جانور تواڈے اوکھے ویلے بھی کام آؤندے نے۔ ہن تے آسانی ہو گئی ہے نا، نویں تو نویں ٹیکنالوجی آ گئی ہے۔ وگرنہ ویکھ لو اج تو 20-25 سال پیچھے انسان نظر دوڑائے، کبھی بیل نال کاشتکاری کردا ہے، جانوراں تے گندم رکھ کے گھر لے آوندا ہے۔ اللہ ذوالجلال فرماتے ہیں لکم فیہا دفء، ایک جانور تواڈے اوکھے ویلے گرمی دے وقت کام آن والے، وَمَنَافِعُ تے تانوں فائدے دین والے، نفع دین والے، وَمِنْهَا تَأْكُلُونَ، تے انہاں جانوراں دے وچوں اللہ ذوالجلال نے جڑے حلال کر دیتے نے، اللہ فرماندے نے میرے او بندیو میں حلال جانور دا گوشت بھی تواڈے تے حلال کر دیتا ہے۔ اور اللہ ذوالجلال فرماندے نے وَتَحْمِلُ أَثْقَالَكُمْ إِلَىٰ بَلَدٍ لَّمْ تَكُونُوا بَالِغِيهِ إِلَّا بِشِقِّ الْأَنفُسِ، اے جانور تہاڈا بوجھ اٹھان والے میں بنا دیتے ہیں۔ اور جیڑا بوجھ جانور اپنے کندھیاں تے، جانور اپنی کمر تے اٹھاوندا ہے، او بوجھ جیڑا انسان اپنے کندھیاں تے نہیں چک سکدا، اینا بوجھ انسان اپنے سر تے نہیں رکھ سکدا۔ اور ایک جگہ تو اٹھا کے دوسرے شہر دے اندر ایک جانور تیرا بوجھ اٹھا کے بھی لے
پاک دے الفاظ تے بھی غور کر لو. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماندے نے اے میری امت دے لوگو اور میرے امتیو، اور جیڑا نبی دا امتی ہوئے گا او دے گل من لے گا، جیڑا نبی دی امت جو بار ہوئے گا اور میرے آقا دے فرمان دے عمل نہیں کرے گا. اللہ ذوالجلال دی قسم ہے، اگر اج دے معاشرے دے اندر نظر دوڑا لے جائے، اج نبی دے فرمان دے اونا عمل مسلمان نہیں کر رہا، اور جنہ غیر مسلم اپنے فائدے واسطے عمل کرتا نظر آتا ہے. جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، آقا فرماندے نے ارحموا من فی الارض یرحمکم من فی السماء او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. میرے آقا جناب محمد پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آقا فرماندے نے ارحموا من فی الارض یرحمکم من فی السماء. اور ایدہ ترجمہ انج سمجھ لو، تم رحم کرو اہل زمین پر، اور مسلمانوں تم رحم کرو اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر. اور میرے آقا فرماتے ہیں ارحموا من فی الارض، اور میرے امتیو زمین دے اندر جنیاں جاندار چیزاں میں انہاں تے رحم کریا کرو. یرحمکم من فی السماء، اللہ ذوالجلال تواڈے تے آسمان تے رحم کر دیں گے. نہیں سمجھے؟ آؤ نا میرے آقا دا ایک فرمان نوٹ کر لو، بخاری تے مسلم دی روایت ہے. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، میرے آقا فرماندے نے، ایک بندے دا تذکرہ فرما رہے نے. میرے آقا ایک ایسے بندے دا تذکرہ کرتے ہیں، آقا علیہ الصلوۃ والسلام اپنی زبان نبوت دے وچوں اعلان کرتے ہیں، زبان بھی او جی زبان دا تذکرہ اللہ ذوالجلال نے قرآن اندر کر دیتا ہے. اللہ فرماتے ہیں وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. او زبان مبارک دے وچوں میرے آقا تذکرہ کر رہے ہیں، اور جیڑی زبان دا تذکرہ اللہ ذوالجلال فرماندے نے، اللہ فرماندے نے میرا نبی اونی دیر تک گل نہیں کردا، میرا نبی اونی دیر تک زبان نو حرکت نہیں دیندا، میرا نبی اونی دیر تک زبان چوں ایک لفظ نہیں بولدا. ان هو الا وحی یوحیٰ. اور جنی دیر تک میں رب عرشاں تو قرآن نہیں نازل کر دیندا. پتہ ہے لگا قرآن بھی رب دا فرمان تے حدیث بھی اللہ ذوالجلال دا پیغام نبی دے فرمان دی شکل دے اندر صلی اللہ علیہ وسلم. میرے آقا علیہ السلام ایک بندے دا تذکرہ فرما رہے ہیں، صحابہ بیٹھے نے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماتے نے اے میرے صحابہ، ایک بندہ پہلے لوگاں دے اندر او سفر کردا ہے، سفر کردیاں اس بندے نوں پیاس لگ جاندی ہے، شدت دی پیاس لگ جاندی ہے، سجے کھبے اگے پیچھے پانی نظر نہیں آندا. ایدی حالت ہے کہ موت و حیات دی کشمکش دے اندر پہنچ جاندا ہے. تے جگہ دے پیر علیہ السلام
نہ بندہ بھوکا ہوئے انہوں روٹی نظر آ جائے، بندہ پیاسا ہوئے انہوں پانی نظر آ جائے، وہی زندگی ود جاندی ہے۔ تے جگہ دے پیر علیہ السلام فرماتے ہیں کہ اے بندہ کنویں دے کول آیا تے نے ویکھیا اے وچ کوئی بوکا نظر نہیں آوندا، کوئی چیز نظر نہیں آوندی، تے اے بندہ پھر اس کھوہ دے وچ اترنا شروع کر دیندا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے اے بندہ کھوہ دے وچ اتر جاندا ہے، اوتھے پانی پیندا ہے تے پانی پی کے باہر آ رہا ہے، باہر نکلیا تے نال ویندا ہے پیا ایک بچہ، ایک جانور دا بچہ او چکڑ دے اندر منہ ماردا ہے پیا، چکڑ نو چٹی جا رہا ہے۔ تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس بندے دی، اس انسان دی اندر دی انسانیت جاگ جاندی ہے، انہوں سمجھ آ جاندی ہے مینوں پیاس لگی تے میں کنا پریشان ہو گیا، میں موت و حیات دی کشمکش دے اندر چلا گیا تے مینوں نوں احساس ہویا او بندہ تلاش کردا ہے کہ مینوں کوئی چیز ہی نظر آ جائے، او دے نال میں پانی کڈ کے تے اس جانور نوں پلا دیواں۔ اور تکلیف دا احساس اونوں ہوندا ہے، غربت دا احساس اونوں ہوندا ہے جنہیں غریبی دے اندر زندگی گزاری ہوئے، ماں باپ دا احساس اونوں ہوندا ہے جنہیں یتیمی دے اندر اپنی زندگی نو گزاریا ہوئے، اور جنہیں انہاں چیزاں نو ویکھیا ہی نہیں، پرکھیا ہی نہیں، انہوں احساس ہو سکدا اس بندے نو کوئی احساس نہیں یہ حالات کی نے کی بندہ ہوئے گا، کوئی احساس نہیں۔ پر میرے آقا فرماندے نے اس بندے دی اندر دی کی ہویا انسانیت جاگی ہے، تے اسی بھی انسان ہی ہے نا، کیوں جی ایویں ہی ہے نا، ہے اسی بھی انسان پر انسانیت تھوڑی تھوڑی، میں یہ نہیں آتا کہ نہیں ہے گی، تھوڑی تھوڑی انسانیت اللہ ساری ساری انسانیت نو بیدار کر دے، اسی انسان ہو کے تے جانور تو بدتر کام کرنے پہ۔ اور قرآن نے صحیح آخیا سی اولئک کالانعام بل ہم اضل، یہ انسان ہے انسانیت کوئی نہیں، پھر ڈنگر ہے یا ڈنگرا تو بھی بدتر ہے۔ اسی اپنی انسانیت نو بیدار کریے۔ آقا فرماندے نے اے بندہ دوبارہ کھوہ دے وچ اتریا تے اپنی جُتی دے وچ اللہ اللہ اپنی جُتی دے وچ پانی پایا تے باہر آیا، اس جانور نو پلایا تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آقا فرماندے نے کہ اے بندہ بڑا گناہگار سی، اللہ ذوالجلال نو اس بندے دی حالت رحم آیا، اور جن نے جانور تے رحم کیتا ہے اور پیاسے جانور نو پانی پلا دیتا ہے، اللہ ذوالجلال آسمان تے مسکراندے نے، اللہ فرماندے نے میرے بندے تو میری مخلوق جانور تے اینا رحم کرنا پیا، جا میں رب نے تیرے سارے گناہ معاف کر دیتے نے، جا تیرے سارے گناہاں تے معافی دا قلم پھیر دیتا ہے۔ اور آقا فرماندے نے اللہ ذوالجلال نے اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیتا ہے۔ نہیں سمجھ آئے؟ آؤ آقا علیہ السلام دا ایک اور فرمان بھی نوٹ کر لو۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا دے ایک صحابی، انہاں دا نام ہے حضرت سہل بن حنظلہ، پھر کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ میرے آقا دے صحابی حضرت سہل بن حنظلہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی کہنے لگے کہ آمنہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے ایک اونٹ دیکھا، اس اونٹ دی حالت کی ہے، او دا پیٹ جیڑا وہ ہڈیاں دے نال لگ گیا ہے۔ کی مطلب ہے؟ اس اونٹ دا جڑا مالک ہے کام تے لیندا ہے پر انہوں پٹھے پاندا، کام لین واسطے اگے اگے انہوں کھانا نہیں دیندا، انہوں دا چارہ نہیں دیندا۔ تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اور میرے صحابیوں انہاں چوپایاں دے بارے، انہاں جانوراں دے بارے، اے بھی تے اللہ دی مخلوق ہے، انہاں سواریاں دے بارے اپنے رب کولوں ڈر جاؤ، اپنے رب کولوں ڈرو۔ نہیں سمجھ آئی تے ایویں سمجھ لو، اج کئی لوگوں نے بکریاں رکھیاں، کلیاں تے بنے ہیں، بھوک نال آوازاں کڈ دیاں نے، انہاں نوں چارہ نہیں ملدا۔ کئیاں نے مجھاں تے گاواں رکھیاں، بھوک نال دھوپے کلے تے ترسدیاں نے، آپ اے سی دے وچ بہندا ہے، جانور دھوپے سڑدے نے بہ۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، انہاں جانوراں دے بارے اپنے رب کولوں ڈر جاؤ۔ اور نال میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، بخاری تے مسلم دی روایت ہے، میرے آقا دے جدوں فرمایا صحابہ پوچھدے نے، آقا سنیا اسی انہاں دا کھانا دیواں گے، انہاں دی خوراک دیواں گے، سانوں ملے گا کی؟ تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، ان لنا فی البہائم اجر، اور میرے امتیو اور انہاں جانوراں نوں جڑا کھانا کھلایا جاندا ہے، انہاں نوں جڑے پٹھے پائے جاندے نے، اور جڑا انہاں دی خوراک صاف کر کے دیندا ہے، اللہ ذوالجلال اس خوراک دے بدلے بھی اجر عطا فرمان گے۔ اسی کی سمجھے ڈنگر ہی نہیں نا، کوئی گل نہیں، انہاں وچ جان نہیں، بلکہ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم جا رہے نے صحابہ نال نے، اوتھے نا کیڑیاں بہت زیادہ، پڑاؤ کیتا ہے، صحابہ نے انہاں کیڑیاں نوں اگ لا کے ساڑ دیتا، تے میرے آقا علیہ السلام دی نظر پئی، آقا فرماندے نے میرے صحابہ اے کام کنے کیتا ہے؟ آقا سونے تنگ کر دیاں سی، اسی ساڑ دیتا ہے۔ میرے آقا نے پتہ جے کی جواب دیتا ہے؟ آقا فرماندے نے اگ دے اندر ساڑنا عرش والے دا کام ہے، کسے بندے دا اج جانور تے جانور دور دی بات ہے نا، اج انسان نو اگ دے اندر ساڑیا جا رہا ہے، پر آقا فرماندے نے اگ دا عذاب دینا اللہ دا کام ہے۔ اور آج اللہ ذوالجلال دی قسم ہے، کئی پیر سر پیڑ زندہ جانوروں اگ تے بھن دینے پے، اور کئی شکاری جانور زندہ پھڑے اگ تے بھن دینے پے، اور کئی ایویں دے شکاری ایویں اپنے نشانے دی خاطر کدی کتے نو مار دیتا، کدی کنوں مار دیتا، کدی کنوں مار دیتا۔ جے پوچھو کی ہے؟ میں اپنا نشانہ سیدھا کرنا پیا۔ الظالما، میرے آقا فرماندے نے قیامت دے دن انہاں تیرے کول بدلہ لینا ہے، اور جدو تینوں مطلب نہیں ہے نہ دے نال، اگر تے اینو ذبح کر کے کھانا ہے، گوشت کھانا ہے، پھر تے ذبح کر دے۔ اور کئی ایویں ہی ککڑی پھڑی ذبح کیتی قبرستان چ سٹ دیتی، بکری پھڑی ذبح کیتی قبرستان چ سٹ دیتی، کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا اس تو بڑا ظلم کی ہو سکتا ہے۔ جہاں چیزاں رب نے کھان واسطے بنائیاں نے، انہوں نے ایویں اپنی مرضی دے نال ذبح کر کے سٹدا پھردا ہے۔
کاش اج دے انسان نو سمجھ آ جائے، اللہ سمجھ عطا کر دے وے۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آؤ ایک اور حدیث سن لو، ابو داؤد دی روایت، جڑے جانوراں تے ظلم کرتے ہیں نا وہ خاص کر کے سن لیں۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا ایک مدینہ منورہ دے اندر، مدینہ منورہ دی آبادی جو باہر نکلے تے آقا ایک انصاری دے باغ دے اندر چلے گئے تے باغ اندر میرے آقا علیہ السلام دی نظر مبارک پئی کہ ایک انصاری صحابی انہیں اپنا اونٹ خوہ تے جویا تے خوہ چلدا پیا۔ اب کئی بزرگاں نوں پتہ ہے پہلے جڑے خوہ سی جانور دے تے بنیا جاندا، وہ جانور چلدا چکر کڈدا تے پانی نکلدا ہے۔ او صحابی نے اپنے اونٹ نوں خوہ تے جویا، خوہ چلدا پیا، پانی نکلدا پیا تے پانی باغ نوں سیراب کردا پیا تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اس باغ دے اندر تشریف لے گئے تے سامنے ویکھے اونٹ، کعبہ دے رب دی قسم ہے میرے آقا دی عظمت نو، میرے مصطفیٰ دی شان نو، میرے آقا دی شخصیت نو تے جانور بھی پہچان گیا، نہیں سمجھیا تے اج دا نام نہاد مسلمان نہیں سمجھیا۔ مسلمان نے سمجھ لیا کہ کلمہ رسول اللہ دا پڑھ لو صلی اللہ علیہ وسلم، مرضی اپنی نال زندگی گزارو، یہ اج دے مسلمان دا کم۔ تے جانور میرے آقا نو ویکھیا تے اونٹ جڑا اپنی زبان دے اندر اپنے مالک دی شکایت میرے مصطفیٰ نال کردا ہے صلی اللہ، پھر کہہ دیو صلی اللہ، کروڑا اربا بار صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ السلام نے آواز سنی، اللہ دی عطا ویکھ لے، اللہ نے وحی دے ذریعے دس دیتا ہے سونیا یہ جانور جڑا اپنے مالک دی شکایت تواڈے اگے کردا پیا، شکایت کی ہے؟ یہ اونٹ اپنی زبان دے اندر کہندا ہے اللہ دے نبی جی میرا مالک مینوں پٹھے گھٹ پاوندا ہے، مینوں خوراک گھٹ دیندا ہے، میرا چارہ مینوں گھٹ دیندا ہے، تھوڑا جہا پاوندا ہے تے سونیا میرے کولوں کام بہتا لیندا ہے تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم پروانے ہو قرآن دیو سینسرے والے ہو گل نوٹ کر لو، میرے آقا کول آئے حدیث پاک دے الفاظ نے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے تے اس اونٹ نے اپنی گردن چکا دیتی ہے، اپنی گردن نو چکا دیندا ہے۔ اور مسلمان اج تو بھی مسلمان آقا دا فرمان سننا پر گردن دے اندر سریا گردن نہیں چکدی، آقا دے فرمان تے عمل نہیں ہوندا۔ آپ ویکھ لے جانور میرے آقا نوں ویکھیا تے اپنی گردن چکا دیندا ہے تے میرے آقا نے اس اونٹ دے سر تے شفقت والا ہاتھ رکھیا ہے، آقا نے اپنا دستے مبارک جڑا ہے اونٹ دے سر تے رکھیا ہے، آقا انج کر کے ہاتھ پھیر دینے بے، کعبہ دے رب دی قسم ہے حدیث پاک دے اندر موجود ہے جدو آقا نے دے سر تے ہاتھ رکھے ہے اونٹ جیڑا یہ اکھاں دے وچوں زارو کتار آنسو ڈل پیندے نے تے میرے آقا نے پتہ جے کی فرمایا ہے، آقا فرماندے نے لمن حاصل بیر، دوسرے الفاظ لمن صاحب حاضر
پیر آقا فرماندے نے اے میرے صحابہ اس اونٹ دا مالک کون ہے، یہ مالک کون ہے؟ میرے آقا نو دسیا گیا تے اس صحابی نو بلایا گیا تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور میرے پروانے اے اونٹ تیرا تیریاں شکایتاں میں محمد اگے کردا پیا صلی اللہ علیہ وسلم، اور تیرا جانور کہہ رہے ہے سونے محبوبہ میرا مالک مینو چارہ گھٹ پاوندا ہے، پٹھے گھٹ پاوندا ہے، خوراک تھوڑی دیندا ہے، میرے کولوں کام بہتا لیندا ہے۔ آقا فرماندے نے کہ جنہ دے کولوں کام لینے اس تو زیادہ اینو پٹھے بھی پایا کر، اے نہ ہوئے کل قیامت دے دن اللہ دی عدالت دے اندر اس جانور نو بھی تینوں حساب دینا پے۔ آقا فرماندے نے انہاں دے نال شفقت کرو، انہاں جانوراں نال پیار کرو۔ اور آؤ اگلی بات بھی نوٹ کر لو، مسند احمد دی روایت ہے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت تمیم داری کہہ دیو بڑی چھتی بھول جاندے ہو رضی اللہ تعالی عنہ، انہاں دے کول ایک صحابی، بعض نے لکھے ہے تابعی نے، بعض نے لکھے ہے صحابی نے، حضرت روح رضی اللہ تعالی عنہ رحمت اللہ علیہ آئے تے ویکھیا پتہ کی ہے حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہ انہاں دی سواری ہے گھوڑا تے او دے واسطے نا گھر وچ نوکر غلام سارے موجود نے تے گھوڑے دے واسطے جوں جڑے نے آپ صاف کرتے ہیں پہ اللہ اللہ کی کرتے ہیں یہ نہیں کہ جویں دے اگے سٹ دیتے، یہ کام کیتا اسی پھر جو کرنے وہ پتہ ہی ہے نا۔ حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہ جوں صاف کرتے ہیں بہ انہوں دے وچوں غیر ضروری چیزاں انہوں کڈ کے بکھریاں کرتے ہیں بہ حضرت روح آئے تے ویکھ کے کہن لگے اے تمیم داری رضی اللہ تعالی عنہ گھر دے اندر نوکر غلام بھی موجود نے، انہوں کہہ دیندے اے جوں صاف کر دیندے تسی کیوں اتنی تکلیف کرتے ہو بے؟ کعبہ دے رب دی قسم ہے میرے نبی دا صحابی اللہ جتے لے گیا وہ دی قبر پہ کروڑا رحمت نازل فرما۔ حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہ گھر دے اندر نوکر بھی نے غلام بھی نے تے حضرت روح کہہ لگے حضرت جی تسی آپ کیوں صاف کرتے ہو؟ حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہ کہہ لگے اور مینوں پوچھن والے کیا تو آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان نہیں پڑھیا، آقا دا فرمان نہیں سنیا؟ جی مینوں بھی دس دیو۔ حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہ کہنے لگے آقا علیہ السلام نے فرمایا ما من امرئ مسلم ينقى لفرسی شار ثم يعلقه عليه إلا كتب الله له بكل حبة أو كما قال النبي صلى الله عليه وسلم۔ حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہ کہندے نے کہ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جیڑا بھی مسلمان ہے جیڑا بھی مسلمان ہے او دے کل کوئی جانور ہے تے او بندہ
اپنے اس جانور او دا چارہ او دی خوراک جڑی ہے آپ صاف کر کے کھلاندا ہے۔ تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے الا کتب اللہ لہ بکل حبۃ، اللہ ذوالجلال اس بندے نو ایک ایک دانے دے بدلے اجر عطا کر دیندے نے۔ اللہ اللہ ویکھیا جے کنا اجر، انہاں جانوراں نال پیار کرو۔ اور ساڈے تے نا کئی تے ماشاءاللہ اے جڑا پہلے ایک قوم سی نا جنہاں نوں اسی آں کمیار یا کمی، انہاں کول گدھے ہوندے سی تے ڈانگ اللہ ذوالجلال دی قسم اینوں دو بنائیے تے اینی اس تو بھی زیادہ موٹی۔ کیوں جی ویکھی جے نا کہ نہیں ویکھی کسے نے؟ اس تو بھی زیادہ موٹی، جنہاں نے تے ویکھی ہے چلو انہاں تے سمجھ آ گئی ہے۔ تے او ڈانگ ہوندی سی کہ او ڈانگ چھٹی دے وچ رکھ کے نا کم از کم 2.5-3 من وزن وہ چکتے سی۔ کیوں جی ایویں ہی ہے نا، اینی مضبوط ڈانگ ہوندی سی، ایک 2.5-3 من بوجھ رکھیا گدھے تے دوسرا ڈانگاں وسدیاں نے پئیاں۔ اینا ظلم! اور ہن ویکھ لو ریڑیاں والے ریڑے والے کدی ویکھیا جے ظلم کردے ہاں؟ کنیاں ڈانگاں مارتے ہیں۔ اور ہون تے اگے چمڑا لایا، اگر وہ سوٹی پھڑ کے وہ چمڑا بندے دے جسم تے ماریا جائے بندے دا ماس اتر جائے، جڑا اس جانور نو ماریا جاتا ہے۔ یارو اینا ظلم جانوراں تے؟ آقا علیہ السلام فرماندے نے تواڈے جڑے جانور نے نا سواری دے بھی، انہاں نو ایسی کسی چیز نال نہ مارو، کنڈے والی کسی چیز نال بھی نہ مارو۔ اور ساڈے کئیاں نے ڈانگاں رکھیاں نے وچ کل ٹھوکے نے، اودے نال جانوراں نو ماریا جاندا ہے۔ آؤ سنو میرے آقا دا فرمان، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میدان عرفات دے اندر اللہ حاضری نصیب فرما، پھر آمین کہہ دو۔ اللہ اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرما، مسجد نبوی دی زیارت نصیب فرما۔ میرے آقا دے نال حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ، میرے آقا سواری تے سوار نے تے میرے آقا دے نال حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ بھی نے تے میرے آقا اگے اگے چل دے نے بے، اچانک ہی کن دے اندر آواز پئی، آواز اس طرح آئی کہ جویں کوئی بندہ اپنی سواری نو ماردا ہے، اونوں تیز دوڑان دی کوشش کردا ہے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان پیچھے مڑ کے ویکھیا تے نبی دے یار سواری نو مار دینے بے، تیز دوڑان دی کوشش کرتے ہیں تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آقا فرماندے نے اے میرے صحابہ، بخاری دی روایت ہے، آقا فرماندے نے انہاں تے اے ظلم بھی نہ کرو، انہوں تیز دوڑانا بھی کوئی نیکی نہیں، انہوں مارنا بھی کوئی نیکی نہیں۔ اور کئی بندے جانور تے بہ کے چلتے نے پے نا، اگوں کوئی بندہ پیدل آ رہا ہے یا سائیکل تے آ رہا ہے، موٹر سائیکل تے، کار تے، کسی سواری تے یا پیدل آ رہا ہے، ادھر جانور سواری تے بیٹھا ہے، گدھے تے بیٹھا ہے، گھوڑے تے بیٹھا ہے، خچر تے بیٹھا ہے، جانور نو روک لیا، آپ وہ گلاں کرتے اتنے ہی بیٹھا ہے۔ اور آمنہ دے لال نے سختی نال منع فرمایا، آقا فرماندے نے سواری نو روک کے اتنے نہ بوو،
گلاں باتاں کرنی تھلے اتر جاؤ. اور اج ویکھ لو منظر کئی نظر آتے ہیں. اور ریڑیاں والوں کا بھی وہی حال وہ اندر ہی شامل ہے. آ بیٹھے نے جانور ریڑھی اگے جویا ہے تو گلاں ہو رہی ہیں گھنٹہ 2 گھنٹے. میرے آقا نے منع فرمایا یہ ظلم کرنا. اور نبی دے صحابہ نے جدو پیغام سن لیا نا تو انہاں صحابہ نے عمل کر کے دکھا دیتا ہے. آؤ ذرا سنو. کنز المال کے اندر روایت موجود ہے. ایک دن ایسا آیا امیر المومنین خلیفہ ثانی حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایک دن نا بڑا دل کیتا کہ میں تازہ مچھی کھانی. کی کرنا ہے؟ انسان ہے دل کاری پیندا ہے تازہ مچھی کھانی ہے. تے اپنے نوکر نو غلام نو کیا جا میرے واسطے تازہ مچھی لے کے آ. تے اے نوکر تے غلام سواری تے سوار ہویا انہوں تیزی نال دوڑایا تے منزل تے پہنچیا. اتوں تازہ مچھی لئی تے تیزی نال دوڑا کے واپس آیا. آ کے مچھی دے دیتی تے جلدی نال نا کئی نوکر بڑے سیانے ہوندے نے غلام نا بہتے سیانے ہوندے نے پر سیانے آندے نے چور جاندا جاندا کوئی اپنی نشانی چھڈ کے جاندا ہے. اس غلام نے کی کیتا ہے اس جانور نو جلدی نال نوا دیتا کیونکہ تیزی نال دوڑا کے لگیا تیزی نال لے کے پسینہ آیا سی انہوں نوا دیتا تاکہ امیر المومنین نو پتہ لگے پسینہ آیا ہے دوڑا کے نہ میں لے کے گیا نہ دوڑا کے لے کے آیا. میرے فاروق آئے رضی اللہ تعالی عنہ آ کے جانور نو ویکھیا گلا ہویا ہے سواری گلی ہوئی ہے. کان دے تھلے نا کان چکیا تے اوتھے پسینہ کان دے تھلے پسینہ. آخر راہ تے چھڈ ہی گیا سی نا نشانی چھڈ ہی گیا. اصل گل اے جڑا نبی دا پروانہ ہوندا ہے وہ سمجھ رکھدا ہے. جڑا نبی دا دیوانہ ہوندا ہے انہوں سمجھ ہوندی ہے. تے میرے فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے عذبت بہیمۃ فی شہوت عمر. فرماندے نے اللہ ذوالجلال دی قسم ہے عمر دی ایک خواہش نو پوریاں کرن واسطے اور جڑے جانور نو تکلیف دیتی ہے عمر اپنی وہ خواہش پوری نہیں کرے گا. وہ مچھی واپس کر دیتی فرمایا انہوں لے جا جتھے مرضی لے جا. اور میری ایک خواہش دی خاطر جانور نو تکلیف دیتی ہے عمر گوارا ہی نہیں کرتا کہ ایک جانور نو تکلیف دے کے عمر اپنی خواہش نو پوریا کرے. سبحان اللہ سبحان اللہ. اللہ سانو یہ سوچ دے دے اللہ ساڈے اندر بھی یہ فکر پیدا کر دے. نہیں سمجھے آؤ میں تمہیں سمجھا دیواں. میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان کنز المال دی روایت ہے. آقا فرماندے نے اے جڑا جانور ہے نا آج کل کسائیاں نے بڑی ہاتھ چکی ہے ویسے بڑی دیر تو ہاتھ چکی ہے لیکن ہون بہت ہی ہے. چھوٹے چھوٹے بچے جے بکری دا بچہ ہے وہ بھی چھوٹا جہا بھیڑ دا لیلا ہے وہ بھی چھوٹا مجھ دا کٹا ہے وہ بھی چھوٹا جہا گان دا بچہ ہے وہ بھی چھوٹا مہینہ 2 مہینے 3 مہینے دا تے کردے کی نے انہوں لے آ کے ذبح کر دیں. یہ ٹھیک ہے؟ آقا فرماندے ہیں جانور نو کھواؤ پیاؤ موٹا تازہ ہو جائے پھر ذبح کرو. جے انہوں اس حالت ذبح کرنا تو اس تو بڑا ظلم کی ہو سکتا. اور 1 مہینہ 2 مہینے کا بچہ ہوئے اور کئی کسائی دے بہت ہی سیانے نے وہ پھر آنے جی کٹے دا نہیں یہ بکرے دا گوشت جی. اور ظالمہ دنیا دے کام کر لے گا قیامت نو رب دے سامنے کی جواب دینے. آقا علیہ السلام نے سختی نال منع کر دیتا ہے. اور سنو
جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان دھیان نال سن لیا جے. میرے آقا فرماندے نے ما من مسلم یتزرع زرعا فیما اکل منہ انسان او طیرا او بہیمت الا کانت لہ صدقہ. جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ کاشتکاری کرنے والے بندے نے کاشتکاری کر لی ہے. انہوں پنجابی چ حدیث کا ترجمہ ایویں سمجھ لو کہ کسی نے دہانے لائے نے خربوزے لائے نے درمیان چ راہ چلدا پیا تے جہے بندے نوں بھوک لگی ہے کی ہویا ہوں یہ نہیں کہ ہر ایک کہہ میرے خربوزے والا بھوک لگی یار کھا ہی لواں. یہ کام نہیں حقیقت کے اندر انہوں بھوک نے ستایا تے آقا فرماندے نے اتوں کھا لوے اتوں کھا لے. تے جے جانور گزریا ہے جانور نے کھا لیا ہے ہوں تو اللہ ذوالجلال دی قسم ہے 10 روپے کی خاطر تربوز اگر 100 روپے کا ہے تو کسی نے بھوک لگی ہے توڑ کے کھا لیا تو مار دیتا ہے اے جی انسان کی قدر. پر میرے آقا فرماندے نے بھوک لگی ہے زبان دا چسکا نہیں پورا کرنا واقعات بھوک لگی ہے انسان ہے. آقا فرماندے نے انسان او طیرن او بہیمت. آقا فرماندے نے کوئی پرندہ کھا جائے انسان کھا لے یا جانور کھا لے اور جیڑے بندے دی او زمین ہے جیڑے بندے دی او فصل ہے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے الا کانت لہ صدقہ. اللہ ذوالجلال اس بندے دے واسطے انہوں صدقہ بنا دے گا او دا اللہ ثواب عطا کرتے ہیں. اور میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دا آخری فرمان آقا فرماندے نے بخاری مسلم دی روایت ہے ایک عورت ہے انہیں بلی نو بن دیتا ہے جانور نو بن دیتا ہے قید کر دیتا ہے انہوں کھانا وقت نہ نہیں دینا انہوں پانی بھی وقت نہ نہیں دینا. آقا فرماندے نے جانور مر گیا ہے او عورت ایک جانور دی وجہ تو اللہ نے انہوں جہنم دا بارن بنا دیتا ہے ایک جانور دی وجہ سے. حضرات جنہوں نے جانور قید کیتے نے وہ بھی سوچو. اور آخری بات نوٹ کرو جانور دینا ظلم خاص کر آج کل گجر تے جنہ مجھا رکھی ہیں بہت زیادہ ظلم کرتے ہیں. مجھا دینا گانا دینا ظلم ایک ٹیکہ صبح ایک شام. کبھی سوچیا جی وہ ٹیکے کیڑے نے سوچیا جی وہ ٹیکہ عورت نو ڈلیوری دے وقت لایا جاتا ہے اور ظالموں شرم نہیں آتی. اور سائنس نے ریسرچ کر کے کیا ہے کہ اگر جانور نو ٹیکہ لانا ہے تو 6 مہینے بعد ایک ٹیکہ لانا ہے 6 مہینے تک جانور دے اندر اثر رہتا ہے. تے اسی ایک صبح ایک شام تے جڑے دودھیاں کو دودھ لیندے نے نا وہ دودھ لے کے تھوڑی دیر رکھ کے انہوں پون کے ویکھیا جے جانور دیاں ہڈیاں دی پاسوں دے اندر موجود ہوندی. اے بھی جانوراں تے ظلم. اللہ کو دعا کرو اللہ سانو سارے نو بچا کے رکھے اور اللہ انہاں جانوراں تے رحم کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ.